رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ مضبوط جے کر ایمان ہوئے مضبوط جے کر ایمان ہوئے دے بےمان دا بھلا نہ تھی سی کر ورد تو اے تل کرسی دا نقصان دا بھلا نہ تھی سی ہر بار شیطان دا بھلا نہ تھی سی جائیں پہلے کلمہ پڑھیا ہے دے صدیق وفاتی زینادن عمر مراد حضور دی ہے تین سلام دا چینا دن تے نور حضور تے گھر دے دے ہو گھر دے دے تے عثمان کو ذوالنورین دن یہ مزار پیر علی دا ہے جند پترہ کو حسان حسین دن تے سنے وطن دے لوگ آدھے پن کون اصلی سردار مدینے دے جائیں رنگ وچ آمد تھئی ہے حال گئے مینار مدینے دے سادات دے غم وچ غمگین بازار مدینے دے انسان تایا میرے جت رہ گئے رونے در دیوار مدینے دے حسین زندہ ہے حسین کا شان زندہ ہے ہر مسجد میں جو ہو رہی ہے اذان زندہ ہے صدقہ حسین کا اشفاق آج بھی غیرت مند کا ایمان زندہ ہے ماشاءاللہ